أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي هارون أخي اشدد به أزري وأشركه في أمري كي نسبحك كثيرا ونذكرك كثيرا إنك كنت بنا بصيرا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ رب العزت دا بڑا ہی شکر ہے جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے۔ اللہ پاک دی پاک کلام پیارے قرآن مجید دا 16واں سپارہ، سورت دا نام سورہ طٰہٰ۔ اس سورت دیاں چند آیات تواڈے سامنے تلاوت کیتیاں نے۔ اللہ پاک اگے دعا ہے اللہ صحیح معنیاں دے اندر مینو گفتگو کرن دی توفیق نصیب فرمائے، میرا تہاڈا جمعہ پڑھنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اے جڑیاں آیات میں پڑھیاں نے، انہاں آیات دا ترجمہ اور تفسیر اے ہے، حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک نے کوہ طور پہاڑ تے نہ بلایا تے جدو جان لگے تے اپنے جان تو بعد کسے دی ڈیوٹی لانا چاہتے سن۔ اللہ کو دعا کی تھی، اللہ ایک تے میری زبان جڑی ہے او جدو گل کرنا وا تے صحیح گل کیتی نہیں جاندی، اے زبان بھی درست کر دے۔ دوسرے نمبر تے میں اپنے بعد اگر کسی نو اپنی نبوت دی جگہ تے بٹھانا چاہنا تے اپنے ویر بھرا ہارون نو بٹھانا چاہنا، اللہ تو اینو نبوت عطا کر دے۔ اللہ پاک نے دوویں دعاواں قبول کر لئیاں۔ کیوں منگیا؟ اس واسطے اللہ ایک تے میرے بعد دی اندر بڑا خیال کرے گا، کام بھی کرے گا، تے جدو اینو نبوت مل جائے گی میرا ساتھ بھی دے گا، تے میرے ہر مشکل وقت دی اندر کام بھی آئے گا۔ حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی۔ اسی طرح اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ جدو مکہ شہر دی اندر آپ نو نبوت ملی، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ تے حضرت ابو بکر صدیق بھی ایمان لے کے آئے، حضرت عثمان، حضرت علی، دیگر صحابہ جنہ ایمان لے آندا شروع تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ ہن مینوں نبوت مل گئی ہے، مکے والے بڑا تنگ کردے نے، سانو جیل دے اندر بند بھی کر دیتا ہے، اللہ میں ہن ایک جوان انج دا اپنے نال انہوں لے کے چلانا چاہنا وا جیڑا انہاں کافراں دی اکھ وچ اکھ پا کے گل کرے۔
اللہ دو ہی بندے نے مکے دے اندر جنہ دا بڑا روب ہے، بڑا دب دبائے، کسے کو ڈردے نہیں، انہاں دے دلاں چ خوف ہی کوئی نہیں۔ ایک تے ابو جہل ہے عمر بن ہشام، دوسرا عمر بن خطاب، خطاب دا پتر عمر۔ اللہ پاک نے فرمایا سونیا دعاواں تے تسی کر رہے ہو، پر جڑا انہاں وچوں عمر بن ہشام ہے جنوں تساں ابو جہل کہیا ہے، اے ابو جہل اے دے کھاتے چ ہدایت کوئی نہیں، اے انج ہی مر جانا ہے، اے جہنم دا بالن بنے گا۔ ہاں دوسرے واسطے تسی دعا کرو، او میں تانوں عطا کراں گا تہاڈیاں دعاواں دی بدولت۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا ارقم رضی اللہ تعالی عنہ انہاں دے گھر دے اندر تشریف فرما نے، مکے والیاں بند کیتا نبی پاک نو، جیل دے اندر باہر نہیں نکلن دیندے، مکے چ جانا بند ہے، نماز پڑھنی بیت اللہ چ بند ہے، زمزم دا پانی نہیں پی سکدے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدو آپ کو تکلیف پہنچی، نبی پاک نے ہاتھ اٹھا کے دعا کی تھی۔ صحیح ترمذی دی جلد نمبر 2 میں آپ نے دعاواں شروع کر دیتیاں۔ اللہ پاک کو دعا کرو، اللہ اج دے بھی حکمران جڑے نے نا، اللہ ایسا حکمران، ایسی سوچ والا جدی سوچ حضرت فاروق اعظم جیسی ہے، اللہ انج دا عطا فرما دے تے پہلا سانو اپنی حالت اللہ بدلن دی توفیق عطا فرمائے۔ جنی دیر تک قوم آپ نہ بدلے، پھر حضرت عمر ورگے حکمران دعاواں کیتی جو کوئی نہیں جے ہوندے۔ جدو بندہ اپنا آپ صحیح نہ کرے، بندہ آپ اپنا آپ صحیح کردا نہیں تے دعاواں عمر ورگیاں نہیں، پہلے اپنا معاشرہ آپ ٹھیک کرو، پھر اللہ پاک انج دے حکمران عطا کردا ہے، جدا ذکر میں آج جمعے دے اندر کراں گا۔ اللہ پاک اگے دعا ہے، اللہ جتھے تیرے پیغمبر دے ساتھی لیٹے نے، اللہ سبنا دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرما دے۔ آؤ رب دا قرآن نبی پاک اپنے رب کو دعا کر رہے جے تے ساتھی اپنا منگ رہے نے، منگ منگ کے دعاواں اللہ کو حضرت عمر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم لے رہے نے۔ اللہ دے نبی نے ہاتھ اٹھائے نے تے آپ کی آندے نے، اللہ دے نبی فرماندے نے میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی فرماندے نے اللہم اعز الاسلام بے احب ہدین الرجلین الیک ابی ابی جہل او بی عمر بن الخطاب۔ اللہ دو مکے دے اندر عمر نے، اللہ انہاں دو عمرہ دے وچوں مینوں ایک عمر عطا کر دے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دعاواں کر رہے ہیں، ادھر مکے دا چودھری تے سردار ابو جہل میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قتل دے منصوبے دا اعلان کردا ہے، آندا او مکے والیو تواڈے وچوں کوئی انج دا جوان کھڑا ہو جائے جیڑا جا کے محمد دا سر لے کے آئے، معاذ اللہ اونوں میں 100 اونٹ سرخ رنگ دے عطا کراں گا، 100 اونٹ انعام دیواں گا۔ ادھروں کوئی بندہ ہی مکے اندروں کھڑا نہیں ہویا، ادھر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جدو انہاں دے کان دے اندر آواز پہ گئی، میرا عمر سواری تیار کردا ہے، نالے اپنی تلوار نو پھڑ لیندا ہے، تلوار پھڑ کے تیاریاں کردا ہے، آندا میں اج ایک کام ضرور کر کے آواں گا، میں اج 100 اونٹ دے کولو ضرور لواں گا۔ حضرت عمر اپنی سواری تے بہ گئے، اپنی سواری نو دوڑانا شروع کر دیندے نے، دوڑائی جا رہے نے، رستے اندر جاندیاں جاندیاں نبی دا ساتھی حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالی عنہ اے رستے اندر ملدے نے، آندے نے عمر کدھر جا رہے آئے، تیوڑ بدلے نی اکھاں لال پیلیاں
نہیں. عمر بڑے غصے اندر جانا ہے پیا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماتے نے اے نعیم اج تہاڈا پیغمبر جنوں تسی اپنا نبی مانتے ہو اج میں او دا سر قلم کر کے لیا کے 100 اونٹ انعام ابو جال کو لینے نے. ادھروں حضرت نعیم بن عبداللہ فرماتے نے اے عمر جس نبی دا تو سر لین چلے آئے جس پیغمبر دی طرف تو جا رہے آئے اوتھے نبی دا کلمہ تیری بہن فاطمہ تیرا بہنوئی شہید او بھی تے کلمہ پڑھ کے او دے غلام بن گئے نے. او بھی تے او دا کلمہ پڑھ کے او دے گیت گا رہے نے. او بھی تے کلمہ پڑھ کے او دے مرید بن گئے نے. عمر پہلا اپنے گھر نو جا کے ٹھیک کر پھر اس پیغمبر دی طرف جائی. حضرت عمر بڑے غصے دے اندر اپنی سواری دا رخ موڑیا اپنی بہن دی کر دی طرف جان دی تیاری کر دے نے. حضرت عمر بڑے غصے اندر نے. آسمان تے فرشتے بھی مسکرا رہے نے زمین تے ذرہ ذرہ مسکرا رہا ہے. عمر نو پتہ نہیں اگلا منظر کی ہون والا ہے. جس نبی دی طرف جا رہا ہے انہیں اسے نبی دا غلام تے مرید بن جانا ہے پر عمر نو پتہ کوئی نہیں. حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنی سواری دا رخ موڑیا. رخ موڑ کے اپنی بہن دے دروازے دے کول گئے. دروازہ کھڑکایا. دروازہ کھڑکاؤں تو پہلا بڑیاں میٹھیاں میٹھیاں آوازاں آ رہی نے. قرآن دیاں تلاوتاں دوویں میاں بیوی کر رہے نے. شین دی اندر چار پائیے حضرت فاطمہ عمر دی بہن بہنوئی سعید عمر دا دوویں میاں بیوی ایسا چار پائی تے بہ کے رب دا قرآن پڑھی جاندے نے. رب دے قرآن دیاں تلاوتاں کئی جاندے نے. حضرت عمر کھلو کے تلاوتاں قرآن دیاں سندا پیا. دوویں میاں بیوی بہ گئے نے. اے مکی مسجد والے ہو خیالی دیو ساتھیو اے گجراں والا دیو لوگو اے تسی بھی اپنا قرآن دے نال پیار انج دا پاؤ. تو قرآن گھر وچ پڑھے محلے والے تیرے قرآن دیاں تلاوتاں سن. تو قرآن پڑھے لوکی تیریاں گھر بیٹھیاں صفتاں کرن یار فلانا بندہ بڑا ہی سونا قرآن گھر دے اندر پڑھدا ہے. یار جدوں تو گانے تے ٹی وی تے ڈکلا دین جدوں تو اپنی بیٹھکاں دے اندر لوکاں دیاں نینداں حرام کر دین لوکی تینوں اچھے لفظاں نال یاد نہیں کردے. لوگ تیرے منہ تے نہیں پر تیرے کنڈ دے پیچھے تینوں گالاں تے مندا بول دے نے. جدوں شیطانی تو فیل کرنا لوکی اپنی نظر اندر تینوں بڑا ہی بڑا سمجھ دے نے. جدوں رب دا قرآن پڑھے گا لوکی گھر بیٹھیاں تیریاں صفتاں کرن گے. تیرا دشمن بھی تیرا سجن بن جائے گا. ویکھ لے منظر اگلا کی ہون والا ہے. دوویں میاں بیوی رب دا قرآن پڑھی جاندے نے تے سورہ طٰہٰ دیاں آیتاں پڑھی جاندے نے. اگر بیوی فاطمہ قرآن پڑھ دیے تے خامد سعید غلطیاں کٹدا ہے. خامد سعید قرآن پڑھدا ہے تے ادھر بیوی فاطمہ اے قرآن دے وچوں جڑیاں غلطیاں نے اپنے خامد دیاں کٹ کے دس دیے. انج نہیں تے انج قرآن تسی پڑھو. دوویں میاں بیوی قرآن پڑھ رہے ہیں. عمر برا باہر کھڑا ہو کے سندا ہے پیا. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوی. دوویں میاں بیوی قرآن پڑھی جاندے نے. ادھر
عمر نے دروازہ کھڑکایا. حضرت عمر جدو دروازہ کھڑکاندے نے فاطمہ بہن سمجھ گئی انج لگدا میرا ویر عمر آ گیا ہے. جلدی نال قرآن دی تلاوت بند کر دیتی. فوراً ہی قرآن والی چٹھی جیڑی ہے بند کر کے کمرے اندر رکھ دیندی ہے. پھر دروازہ ڈردیاں کھولیا. جدو دروازہ کھولدا حضرت عمر بڑی گرجدار زوردار آواز دے اندر اپنی بہن نو پوچھ دے نے کی کر رہی سے. حضرت فاطمہ دل دے اندر ڈر گئی. عمر دی بہن چپ کر گئی. آندی ہے میں انہاں نو کی دساں. پھر دل دے اندر سوچیا او چٹھی ہے جڑی رب نے اپنے نبی تے نازل کیتی ہے. جے چٹھی نازل ہوئی ہے اے چھپ نہیں سکتی. فرمایا پھر میں بھی اینو چھپا نہیں سکتی. حضرت فاطمہ اپنے ویر بہن نو کہ اپنے ویر نو کہن لگی ہے آندی ہے ویرا سی دوویں میاں بیوی رب دا قرآن پڑھ رہے سن قرآن دیاں تلاوتاں کر رہے سن. حضرت عمر نو غصہ آ گیا. اپنے پہلا بہنوئی سعید نو پڑھ لیا مارنا شروع کر دیتا. تسی ہور دین تساں قبول کر لیا ہے تساں کلمہ پڑھ لیا ہے. حضرت عمر نو غصہ آ گیا خامد نو مار رہا ہے. اپنی بہن سیدہ فاطمہ بن خطاب بنت خطاب کول ہی کھڑیاں نے آندیاں نے ویرا میرے خامد دی غلطی تے دسو گناہ کی ہے کیوں تسی ماری جا رہے ہو. حضرت عمر کوئی گل نہیں دس دے. حضرت عمر اپنی جناب غصے اندر ہی ماری جا رہے ہیں. حضرت سیدہ فاطمہ بنت خطاب اگے ود گئیاں آندیاں نے ویرا میں تانوں اے کہنا چاہنی ہاں جے تے تسی میرے خامد نو نہ چھڈیا جے تسی انجی مار دے رہے پھر میں بھی تواڈے تے ہاتھ اٹھاواں گی. حضرت عمر دے دل دے اندر تھوڑی جی نرمی آ گئی. او عمر سی جی دے دل چ کدی نرمی نہیں سی آئی. تھوڑی جنی نرمی آ گئی. کہندے نے اے ہوئی میری بہن فاطمہ ہے جیڑی مینوں ویندی سی کمرے چ وڑ جاندی سی باہر نہیں سی نکلدی. اج اے دے روب نال مینوں جواب دتی جا رہی ہے. اللہ اللہ کنی طاقت رب دے قرآن دے اندر ہے. کنا روب تے رب دا رب دے قرآن دے اندر ہے. جیڑا مومن بندہ رب دا قرآن پڑھدا ہے رب دے قرآن نال پیار کردا مکی مسجد والے ہو اللہ دوسرے ہوتے اس بندے دا رو پا دیندا ہے. اودیاں خاموشیاں جدو چپ رہندا ہے نا پھر لوکی دے کولو ڈر دے گل کوئی نہیں کردے. ایسا قرآن پڑھن دا انداز بندے دا ہونا چاہیے ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دعاواں کر رہے ہیں. ادھر بہن فاطمہ اپنے ویر نو کہہ رہی ہے. حضرت عمر نے اپنی چھڑی تھلے سٹ دیتی ہے تے نال ہی اپنی بہن نو آندے نے نی میری اے بہن جڑی چٹھی جڑا قرآن تو پڑھ رہی سے او مینوں وی لے آ کے وکھا دے. حضرت سیدہ فاطمہ بنت خطاب اپنے ویر نو کہن لگیاں عمر ایسی چٹھی پاک قرآن ہے جنوں مشرک بندہ ہاتھی کوئی نہیں لا سکدا جنوں غیر مسلم بندہ پڑھ نہیں سکدا. جب تک اس پیغمبر دا کلمہ نہیں پڑھے گا انی دیر تک تو قرآن نو ہاتھ نہیں لا سکدا. فرمایا رب نے قرآن مجید دے اندر لا یمسو الا المطہرون جب تک پاک صاف بندہ نہیں ہوئے انی دیر تک قرآن نو ہاتھ نہیں لا سکدا. تسی پہلا کلمہ پڑھو نبی پاک دے غلام بن جاؤ. حضرت عمر فرماتے ہیں میری بہن فاطمہ انج کر اپنے ہاتھ دے اندر ہی لے آ کے مینوں چٹھی دکھا دے میں اودیاں زیارتاں کرنا چاہنا وا. ادھر حضرت عمر دے سامنے بہن فاطمہ چٹھی پڑھ کے لے آئی تے بابا جی علی محمد شمشام رحمت اللہ علیہ بڑا پیارا نقشہ کھچ دینے فرماندے نے سوچ کے ہٹیا آگے فاطمہ بہن لی لے آ کے سنا جو کچھ تو بڑے عید رات نی پلا جے آوے میرے دل تائیں چین نی تو پڑھنا دے لائق نہیں بہن پکار دی چوک مدینے والے احمد سردار دی چوک مدینے والے. حضرت عمر دے سامنے چٹھی لے آئی بہن فاطمہ
فاطمہ بخا رہی ہے. حضرت عمر فرماندے نے اینو نازل کرنے والی کیڑی ذات ہے؟ حضرت فاطمہ فرماندیاں نے منزل من اللہ ہے, اللہ پاک نے اتاری ہے, اپنے نبی تے اتاری ہے, اپنے پیغمبر تے نازل فرمائی ہے. اتارن والا رب کریم ہے, لے اون والا جبریل زمین دے اوتے تے نازل جدے تے ہوئی ہے محمد کریم صلی اللہ علیہ وسلم. تے نال کی فرماندیاں نے اے پاک کتاب کلی پاک رحمان نے, اے پاک کتاب کلی پاک رحمان نے, اینو پڑھ دے بھی او ہوئی جیڑے پاک زبان نے, اینو سن سکدے نے جیڑے صرف مشرک نادان نے. ویر نو پین اگوں دبکا جا مار دی, چوک مدینے والے احمد سردار دی, تے پین اگے عمر واسطے پاؤدا, لیا کے سنا تو اے چشم ایمان دا, تو یوں ہی سنا دے مینو میں نہیں ہاتھ لگاودا. تو آہادیاں ایتا بین کٹ کے کھلار دی, چوک مدینے والے احمد سردار دی. تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایڈا سونا قرآن ہے, ایڈا میٹھا قرآن, پیارا قرآن ہے جنوں تو نہیں چھڑ سکدی. ہن انج کر مینوں ہی اپنے نبی دے کول لے کے چل, میں بھی اودا کلمہ پڑھنا چاہنا. نبی پاک دعاواں کر رہے نے, رب قبول کر رہا ہے. حضرت عمر دا دل نرم ہو گیا. حضرت سیدہ فاطمہ بنت خطاب رضی اللہ تعالی عنہا اپنے ویر نو کہن لگیاں, ویرا جدوں بھی کسے مجرم نو کسے عدالت دے اندر لے کے جایا جاندا ہے, جنی دیر تک او دے ہاتھ نہ بننے جان, جنی دیر تک بیڑیاں نہ لا دتیاں جان, جنی دیر ہاتھ کڑیاں نہ لا دتیاں جان, اونی دیر تک عدالت دے اندر جج دے سامنے کوئی مجرم پولیس والا پیش نہیں کردا. لہذا تسی اپنا جناب تانوں پہلا ہاتھ کڑیاں لاواں گی, ہاتھ بننا گی, کیونکہ عمر مینوں تیرے تے یقین کوئی نہیں کتے میرے مصطفیٰ نو نقصان ہی نہ پہنچا دیویں, مینوں تیرے تے یقین کوئی نہیں کیوں تو گلما جے نہیں پڑیا. حضرت عمر نے اپنا سر تو صافہ اتاریا, اپنی بہن نو دے دیتا, فرمایا انج کرو میرے دوویں ہاتھ پیچھے نو بن دیو, مجرم بڑا کے اس نبی دی عدالت دے اندر لے چلو. فرماندے نے ہن اپنا ہی صافہ دیندا ہے, ویکھو دلیریاں. اللہ اگے کی کہہ رہے سن, میں اپنا سر لے کے آنا ہے. ہن انداز کی ہے, ہن اپنا ہی صافہ دیندا ہے, ویکھو دلیریاں. پین تو کٹ کے بن لے مشکاں تو میریاں, عمر دیا باواں پین پیشاں اولیریاں, ساوے دی گنڈ پین کٹ کے مار دی, چوک مدینے والے ہن عرضا کرندا لے چل نبی دے کول می, رو رو بخشاواں جڑے بولے میں بولنی, پاک نبی تو سٹا میں جندری نو کولنی, تو جان دے لائق نہیں پین پکار دی, چوک مدینے والے تے کیاں بھی تو چور سرکاری نالے, بے ادب رسول دا دشمن ہمیشہ رہے ہو, نبی مقبول دا ہاتھ کڑی دا روپ ہوندا, حکم عدول دا میں ہاتھ کڑی لا کے کھڑساں طرف دربار دی, چوک مدینے
والے احمد سردار دی چوک مدینے والے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میرے ہاتھ بند دیتے گئے نے سواری تے بٹھا لیا تے ادھر بہن فاطمہ تے نال بہنوئی سعید حضرت عمر اپنے ویر نو لے کے ٹر پئے مکے دی طرف جا رہے نے جتنے میرے نبی تشریف فرمانے حضرت ارقم رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر پہرے دار حضرت امیر حمزہ نے رضی اللہ تعالی عنہ جدو سامنے ویکھیا عمر آ رہا ہے میرے مصطفیٰ نو آ کے دس دے آندا سونیا عمر ہوندا ہے پیا عمر آ رہا ہے جے تے ارادہ ادا ٹھیک ہے تے دروازے دے کھول دینے رستے اسی چھڈ دینے جے تے ارادہ صحیح نہ ہویا اسی دا مقابلہ کران گے نبی پاک فرماندے نے او میرے ساتھیو دروازے بھی کھول دیو رستے بھی کھول دیو اے دے راہ سارے صاف کر دیو فرمایا ڈائریکٹ میرے کول اوندے ہو سونیا کی وجہ ہے فرمایا اے آپ نہیں بلکہ آسمان دا رب عمر نو لے کے آ رہا ہے فرمایا عمر آپ نہیں بلکہ رب رحمانی نو لے آندا ہے پیا حضرت عمر ٹردیاں چلدیاں دروازے دے قریب آ گئے دروازے تو جناب ایسا سواری تو تھلے اترے دروازے دے اندر داخل ہو گئے صدقے جاواں قربان جاواں میرے نبی مصلی تے بیٹھے نے آقا دا رخ بیت اللہ والے کانڈ دے پیچھے دروازہ نبی پاک نے ویکھیا عمر سواری تو تھلے اتر پہ آئے نبی پاک اٹھ کے کھڑے ہو گئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دروازے دی اندر اپنا قدم رکھیا مصطفیٰ اٹھ پہ حضرت عمر دا دوڑ کے استقبال کر دینے نبی پاک نے اپنے سینے نہ لا لیا سینے نہ لا کے حضرت عمر دے گلے لگ کے روئی جاندے نے اللہ دی انداز کیے فرماندے نے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانے تائیں مرید بنا لیا اج گوڈے نال گوڈا لا کے کولی بٹھا لیا عمر نو چودر مل گئی علی دربار دی چوک مدینے والے عمر پہلے دنیا دا چودھری تے سردار سی ڈیرےدار بندہ سی لیکن جدو نبی پاک دے سینے نہ لگ گیا اسلام دا چودھری تے سردار بن گیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک نے اپنے سینے نہ لایا لوگوں ایتھے کوئی سینہ کسے ولی نہ لا لوے گھٹ کے گلے مل لوے اڈی زمین تے نہیں لاؤندا لو جی میں رب دے ولی نو مل کے آ گیا وا شاید رب دے ولی نو ملن تو بعد میں جنت دے اندر چلا جاواں گا رب گناہ معاف کر دے گا لیکن او عمر پیارا عمر جدا سینہ نبی دے سینے نہ لگے یار تانوں گالاں کڈنا ہے مندا بولنا محرم دے اندر بڑا پیڑا بولنا ہے حضرت عمر نو گالاں کڈیاں جاندیاں میرے صدیق نو مندا بولیا جاندا ہے لوکو سینہ مصطفیٰ دے سینے نہ لگیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ کول نبی پاک دے بہ گئے آپ فرماتے نے عمر کدھر آیا ہے سونیا میں تہاڈا کلمہ پڑھن واسطے آیا نبی پاک فرماتے نے پڑھ پھر آندا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ کلمہ پڑھ دے حضرت عمر میرے نبی دا غلام بن گیا تے ادھر زور دی نماز دا ٹائم ہو گیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ سارے صحابہ دیگر اس طرح وضو کرن دی تیاریاں کر رہے ہیں تے ادھر نبی پاک فرماتے نے بلال اذان پڑھ دے ہو حضرت بلال اذان پڑھ دے نے حضرت عمر آتے نے سونے کی کرن لگے ہو عمر یار زور دی نماز دا ٹائم ہو گیا ہے اسی نماز پڑھن لگے ہیں میرا فاروق فرماؤں ہے مکی مسجد والے ہو تواڈی آپس دی اندر اختلاف ہوندے نے مسجداں نوں تالے لگ جاندے نے کوئی بندہ تواڈے وچوں
آپس دے اندر ناراض ہوندا تے مسجداں نوں تالے لگا کے بند کر دتا جاندا ہے۔ اج دے حکمران وی انج دے نے جنہاں نے غیر مسلم نوں خوش کرن واسطے لاہور دے اندر جتھے سٹیڈیم بنیا جتھے میچ کھیڈیا جاندا ہے لوگوں 6-6 مہینے تک مسجداں تالے لگا دتے جاندے نے۔ اے حکمرانوں ظالموں تانوں سمجھ کیوں نہیں ہوندی؟ میرا فاروق میرے پیغمبر نوں فرماندا ہے آندا سونیا تسی کی کرن لگے ہو؟ فرمایا عمر زور دی نماز پڑھن لگے ہاں۔ فرمایا پھر میرا اسلام لے آندا پھر کی مقصد ہویا؟ میں پھر کلمہ کیوں پڑھیا جے تساں ہن وی چھپ کے نماز پڑھنی ہے؟ سونیا چلیے بیت اللہ اندر نماز پڑھیے۔ میرے مصطفیٰ بڑے خوش ہو گئے۔ آقا فرماتے عمر میں رب کول دعاواں کر کر کے میں تینوں منگیا اج مل مڑ گیا ہے۔ حضرت عمر اپنی تلوار باہر کڈدا ہے، جڑی تلوار میرے مصطفیٰ دے خلاف لے کے آیا عمر پیارا اوہی تلوار اٹھا کے اگے اگے ٹردا ہے پیا، نال پیچھے سے آپا میرے مصطفیٰ نے آندا سونیا میں ایک شہر تے ٹرنا کتے کانڈ تواڈے والے نہ ہو جائے، کتے بے ادبا وچوں میں ہو نہ ہو جاواں۔ نبی پاک ادھر تے حضرت عمر ادھر، نالے تھوڑا تھوڑا اگے چلے، اچھی آواز لاندے نے آندے اوے مکے والے ہو آ چودھریو تے سردارو تسی دنیا دارے ہو، اے تسی دنیا تے ڈاکے مارن والے ہو، اے تسی نبی پاک نو میرے مصطفیٰ نو تساں بند کر دیتا سی جیل دے اندر، تسی بیت اللہ اندر نماز نہیں سی پڑھن دیندے۔ فرمایا میں عمر آ رہا ہوں جن نے اپنی بیوی بیوہ کروانی، جن نے اپنے بچے یتیم کروانے نے، میں عمر دے سامنے آ جائے میں اج انہوں زندہ نہیں چھڈاں گا جڑا میرے مصطفیٰ دی طرف اکھ چوک کے بھی ویکھے، جڑا میرے نبی دی طرف انگلا کر کے ویکھے۔ فرمایا میں اودے ہاتھ کٹ دیاں گا، چھڈ دیو سارا بیت اللہ خالی کر دیو۔ جدوں انہاں نے ویکھیا عمر اسلام لے آیا، کلمہ پڑھ لیا ہے، سارے آپس وچ گلاں کردے نے، پر عمر دے سامنے ہوندی کسی اندر جرت ہمت کوئی نہیں۔ اے نوجوانوں تانوں میں یہ سمجھانا چاہنا وا اپنی پراپریاں دی خاطر بڑیاں تو جناب بدماشیاں کرنا ہے، اپنی ذات دی خاطر بڑا کچھ کرنا ہے، پر دین واسطے زیرو زی دین واسطے کچھ نہیں کردا۔ اے دین اسلام واسطے کھڑے ہو جاؤ جویں میرا فاروق کھڑا ہو گیا۔ جے دین اسلام واسطے کھڑا ہوئے گا رب قیامت دے دن عمر دے نال تیرا ساتھی تینوں بنا دے گا، تینوں ساتھ نبیوں دا مل جائے گا، صدیقاں دا مل جائے گا، فاروق اعظم دا مل جائے گا۔ جڑا بھی نوجوان دین دا کم کرے گا دین واسطے کھڑا ہو جائے گا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اور مکے والے اسی نماز بیت اللہ اندر پڑھن لگے ہیں، مکے دے اندر جا کے بیت اللہ دے اندر میرے پیغمبر نے نماز پڑھی، حضرت بلال نے اذان آکھی، کسے مکے دے بڑے تو بڑے بدماش دے اندر جرت کوئی نہیں میرے مصطفیٰ نو آ کے گل کر جاوے، میرے مصطفیٰ کی طرف اشارہ کر جائے کون پیارا عمر، کون پیارا عمر، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماتے نے دو میرے وزیر عرشاں دے ہوتے، دو میرے وزیر فرشاں دے ہوتے، آسمان تے دو میرے وزیر۔ جدوں میں آسمان دی سیر کی تھی فرمایا ایک جبریل سی دوسرا میکائیل سی، زمین اتے میرے دو وزیر، ایک صدیق ہے دوسرا فاروق ہے۔ فرمایا دو میرے وزیر آسمان دے ہوتے، دو وزیر میرے فرشاں دے ہوتے، وزیر عرشاں تے ہن دو، وزیر فرشاں تے ہن دو، دوویں نال ہی رہندے تو پاویں پٹ تے پاویں رو، جدائی آمینہ دا چن پل بر وی اینا تو سہندا نہیں، صحابہ دے سوا یارو سمجھ اسلام آوندا نہیں، جو اینا تے ہے شک کردا محمد نو پاندا نہیں۔ آقا فرماتے نے دو میرے وزیر آسمان تے دو زمین دے ہوتے، ایک دن میرے مصطفیٰ احد دے پہاڑ اتے کھڑے نے، احد دا پہاڑ نبی پاک اتے تشریف لے گئے، نال ابو بکر صدیق، نال عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، نال فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، دوویں میرے پیغمبر دے وزیر تے نال حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ، چوتھے آمینہ دے لال جڑا پہاڑ احد دا وجد دے اندر آ گیا، کب کبھی تاری ہو گئی، نبی پاک نے اپنی اڈی مبارک پہاڑ دے اتے ماری، فرمایا اس بت احد فإن علیک نبی و صدیق و شہیدان، فرمایا احد پہاڑ رک جا، تیرے اتے دو وزیر نے تے دو ہی تیرے اتے شہید نے۔ فرمایا
فرمایا ایک صدیق دو شہید نے. آقا فرماتے نے ایک ابو بکر صدیق ہے, شہید تو مراد عثمان غنی آپ نے زندگی اندر شہادت دی, انہاں خوشخبری سنا دیتی. حضرت عمر نو بھی شہادت دی خوشخبری سنا دیتی. فرمایا دو شہید ایک صدیق ہے. پہاڑ اپنی جگہ تے رک گیا. کون پیارا عمر, کون پیارا عمر, کون سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ. آقا بیت اللہ کا طواف کر رہے, طواف کر دیا مقام ابراہیم آیا. حضرت عمر آندے نے سونیا اے جڑا مقام ابراہیم ہے دل کردا میں دو نفل پڑھ لواں. حضرت عمر نے اینی گل کیتی, رب دا قرآن نازل ہو گیا. اللہ فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. فرمایا عمرہ کرو, عمرے تو بعد دو نفل مقام ابراہیم تے لازمی پڑھو. کون پیارا عمر, کون پیارا عمر. جدو مدینے اندر میرے پیغمبر نے ہجرت کی تھی تے صحابہ بھی نال ٹر گئے. ادو اجے پردے دے حکام نازل نہیں سن ہوئے تے جڑیاں امہات المومنین نے بغیر پردے تو باہر نکل دیاں. یہودی دیکھ کے تانے مار دے, اندریاں مسلماناں دیاں ماواں بہناں جا رہی ہیں, سیٹیاں مار دے, تنگ کر دے. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے سونیا محبوبہ, سونیا محبوبہ اے ویکھو نا یہودی ساڈیاں ماواں بہناں نو تانے دیندے نے, گلاں کردے نے. حضور میں چاہنا وا ساڈیاں ماواں بہناں پردہ کر کے پھر گھر دے اندروں باہر نکلن. اللہ پاک نے قرآن نازل کر دیتا. فرمایا یا ایھا النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. حضرت عمر دی شان چ قرآن دی آیت نازل ہوئی. فرمایا سونیا عمر صحیح کہہ رہا ہے, اج تو بعد جڑیاں بھی گھروں نکلن تہاڈیاں ماواں بہناں فرمایا پردے کر کے نکلن. تے فرمایا پردے اینے کو لمبے ہو جائے نے من جلابیبہن, لمیاں چادراں تے برقے جے زمین تے کسیڑ کے ٹردیاں ہن ایڈے لمے برقے پا کے پھر گھر دی اندروں نکلنا ہے. میریاں ماواں بہناں واسطے خصوصی پیغام ہے کہ انہاں ماں باپ واسطے جڑیاں اپنی جوان بیٹیاں نو کالجاں یونیورسٹیاں دے اندر گھلدے نے, اوے بھیجو تسی تعلیم ضرور دنیا دی دلواؤ لیکن شریعت دی حد دے اندر رہ کے. لوگو حضرت عمر دی شان دے اندر آیاتاں نازل ہوئیاں, پردے دے احکام نازل ہو گئے. کون پیارا عمر, کون پیارا عمر. آخری گل سنو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, آقا دا وزیر خلیفہ دوم امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ 22 لاکھ مربع میل دے حکمران نے. حضرت عمر حج دے دن جناب حج کرن واسطے گئے. ذوالحج دی 9 تاریخ ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میدان عرفات دے اندر گئے. اس تو بعد مزدلفہ دے مقام تے پہنچے. حضرت عمر زمین دے اتے لیٹے نے. 22 لاکھ مربع میل دا مالک, کوئی کرسیاں بیڈ گدے نہیں بلکہ ننگی زمین دے لیٹے آئے. آسمان دی طرف نظراں پہ گئیاں, کدی چند تھوڑی روشنی مدم دے اندر نظر آیا, کدی روشنی دی تیز ہوندی ہے. میرا فاروق فرماندا ہے اللہ جی میں چند دیاں روشنیاں گھٹ ود ہوندیاں نے ایویں میں عمر دی جوانی بھی گزر گئی ہے. اللہ ہن میرا دل کر جائے اللہم ارزقنی شہادتا فی سبیلک وفی بلد رسولک. اللہ دل کر دے مینوں شہادت دی موت آئے تے مدینے شہر دے اندر آئے. نالے میرا فاروق رو پیا کیونکہ میرا یار مدینے والا مینوں نظر ہی نہیں آندا. حضرت عمر اپنی سواری تے بیٹھے, حج دے احکام پورے کیتے, مدینے دی طرف آ گئے. مدینے دی اندر جدو پہنچے لوگوں
حضرت زبیر بن مطعم جناب میرے پیغمبر دا ساتھی ہے. ادھر مغیرہ بن شعبہ نبی پاک دا پروانہ ہے. مغیرہ بن شعبہ دا غلام ایدا نام لولو فیروز ہے. مجوسی اگ دی پوجا کرن والا ہے بھی ایران دا جدا اج بڑا بڑا مقبرہ بنیا ہویا ہے. اس بے ایمان دی قبر تے جناب مقبرہ بن گیا. لوگوں دی سپیشل زیارت کرن واسطے جاندے نے کالے رنگ والے لوگوں. اے ملدا حضرت عمر بن خطاب نو آندا عمر یا تیرا ساتھی مغیرہ مینوں پیسے تھوڑے دیندا ہے, کام بہتا میرے کول لیندا ہے. آکھیا کام کی کرنا ہے؟ آندا میں لکڑی نو رنگ کرنا وا. پیسے کنے ملدے؟ 5 درہم ملدے نے. 2 درہم ٹیکس وہ لیندا ہے. فرمایا تیری قیمت تے ٹھیک ہے, ٹیکس زیادہ تے کوئی نہیں, تیرے کام دے حساب نال پیسے ٹھیک نے, ٹیکس بھی ٹھیک وصول کردا ہے پیا. دل دے اندر اینو بڑا غصہ آیا. حضرت عمر آندے نے میں سنیا تو چکی دانے پین والی بڑی سونی بنا لینا. آندا ہاں ہاں میں بنا لینا. حضرت عمر آندے نے مینوں چاہیے. آندا عمر میں تینوں چکی انج دی بنا کے دیاں گا, قیامت تک یاد رکھے گا تینوں میں اس طرح دی چکی بنا کے دیاں گا. حضرت عمر فرماتے نے اپنے غلام نو پتہ ہی مینوں کی کہہ رہے ہے. اے نہیں سونے مینوں نہیں پتہ چلیا. امیر المومنین فرماتے نے مینوں قتل دی دھمکیاں لا کے آئے, مینوں مارنا چاہندا ہے. لوکو ذوالحج دی 27 تاریخ ہے, فجر دی نماز پڑھان واسطے نبی پاک دا پروانہ امیر المومنین امیر المسلمین عمر بن خطاب اس نے مصلی نبوی تے تشریف لے کے آئے. اے بے ایمان مسجد نبوی اندر پہلے ہی آ کے منبر دے پیچھے چھپ گیا. حضرت عمر نے اس نماز دے اندر نماز دی نیت کی تھی. صحابہ پیچھے کھڑے نے, انہیں ویکھیا ساری نماز اندر مشغول ہو گئے نے. باہر نکلدا تیز خنجر زہر دا میں پڑے ہے, میرے عمر دے وار کر دیندا ہے. انہیں وار اتنے شدید کیتے میرے عمر دیاں پیٹ دی انتریاں کٹیاں گئیاں. حضرت عمر نماز دے اندر ہی ڈگ پئے. اے بھی جناب دوڑن دی کوشش کردا ہے, لیکن ایک صف چیری انہیں جناب خنجر ماریا تو صحابہ ہور زخمی ہو گئے, پیچھے گیا. 2 ہور ساتھیاں نو انہیں زخمی کر دیتا. تیسری ساتھی اندر پھڑیا گیا. جدوں انہیں ویکھیا ہن اس تو بعد میری گردن اتر جائے گی, اپنے آپ نو خنجر مار دے تے خودکشی کر لیندا تے مر جاندا ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں دا بیٹا عبداللہ بن خطاب عبداللہ بن عمر بن خطاب اگے وددا ہے, آ کے مصلی تے کھلو کے نماز پڑھاندا ہے. نماز تو بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو سنبھالیا جاندا ہے. میرا فاروق فرماندا ہے عبداللہ پہلی میری گل سن جی. ابا جی گل کی ہے؟ فرمایا سارے نو جمع کر لو. سارے جمع ہو گئے. میرا فاروق فرماندا ہے لوکو رب واسطے مینوں معاف کر دیا جے, رب واسطے مینوں معاف کر دیا جے جے غلطی ہو گئی ہوئے. حضرت عمر فرماتے نے پتر دوسری میری گل ہے, جا اپنی ماں سیدہ فاطمہ عائشہ کول جا, نبی پاک دی پیاری زوجہ صدیق دی پیاری بیٹی عائشہ, انہوں جا کے آکھو عمر کہندا ہے نبی پاک دے نال میری قبر بننی چاہیے. میں عرض کرنا چاہنا تواڈے اندر تواڈے کولوں اجازت لینا چاہنا وا. حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول اے جناب عبداللہ گیا, جا کے آندا میرے ابا جی انج فرما رہے ہیں دشمن نے وار کر دیتا ہے. حضرت سیدہ عائشہ فرماندیاں میں اے جگہ تے میں اپنے واسطے رکھی سی, نبی پاک دے نال میری قبر بنے گی, پر جے عمر آندا ہے جے عرض کردا ہے تے میں اجازت دے دینی ہوں حجرہ عائشہ دے اندر نبی پاک دے نال عمر دی قبر بن جائے گی. اما عائشہ نے اجازت دے دتیاں. میرا فاروق موت دی کشمکش دے اندر لوگوں 3 دن تک حضرت عمر زخمی حالت دے اندر 4 پئیتے لیٹے نے. ساتھیاں نو فرما رہے نے ساتھیو میرے تو بعد آپس اندر نہ لڑیا جے, ساتھیو نمازاں دا خیال کریا جے, ساتھیو اپنے تھلے رہن والے لوکاں دا خیال کریا جے, یتیماں دا خیال کریا جے, میرے پیغمبر دی مسجد دا ادب کریا جے, منبر تے مصلی دا تساں ادب کرنا یا پسند نہیں لڑنا. آپ فرماتے ہیں مینوں دسو تے صحیح مینوں قتل کرن والا کون ہے؟ فرمایا مجوسی لولو فیروز ایرانی جن نے جناب تواڈے تے وار کیتا. حضرت عمر نے اللہ تیرا شکر ہے کسے منافق دے ہتھوں میری موت نہیں آئی, ایک غیر مسلم دے ہتھوں میری موت آئی ہے. آپ فرماتے ہیں جدوں میں فوت ہو جاواں نبی پاک دے نال قبر دے نال میری قبر بنا دیا جے. یکم محرم حضرت عمر دی روح پرواز کر جاندی ہے. میرے فاروق دی قبر مبارک نبی پاک دی قبر نال بن گئی. آپ فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا, قیامت دا دن ہوئے گا جدوں میں حوض کوثر تے جاواں گا, پہلے نمبر تے میں ہوواں گا, دوجے نمبر تے صدیق
تیسرے نمبر دے میرا فاروق ہوئے گا. آقا فرماتے نے پل سرات تو گزران گے, پہلے میں لنگاں گا, پھر صدیق, پھر فاروق, پھر سارے پیچھے. آقا فرماتے نے جنت کے اندر سب تو پہلا میں جاواں گا, دوجے نمبر تے صدیق تے تیسرے نمبر تے فاروق جائے گا. فرمایا سا تیناں نے جنت دے اندر جانا, فرمایا دنیا تے بھی کٹھے, جنت دے اندر بھی کٹھے, محشر دے میدان دے اندر بھی کٹھے. اے ندے متعلق ہی رب بند ہے. اللہ پاک فرماندے نے او میرا فاروق ہے جدی شان اندر قرآن نازل ہویا, فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. اللہ جدے جوانوں نو بھی حضرت عمر جیسی سیرت اپنا دی توفیق عطا فرمائے. اور پہلے اپنا بدلو پھر عمر ورگا حکمران منگو. جی اسی اپنا آپ صحیح نہیں کرنا تے عمر ورگا کبھی حکمران نہیں ہونا. اللہ عمل کرن دی توفیق عطا فرما دے. وما علینا الا البلاغ المبین.